چاہ در پہ بلا لیا، جسے چاہ اپنا بنا لیا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ بالغ العلا بکمالہ کشف الدجیٰ بجمالہ، حسن جمیع خصالہ۔ پڑھیے صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ دروداں دے نذرانے عقیدتاں محبتاں پیش کرن تو بعد میرے نہایت ہی سامعین کرام، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، بڑے ادب کے ساتھ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ دا بڑا فضل ہے، بڑا کرم ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے ساری زندگی دے اندر سانو جمعۃ المبارک دا دن نصیب فرمایا۔ پھر اللہ تبارک و تعالیٰ نے مینوں بھی تیانوں بھی یہ توفیق عطا فرمائی کہ میں تے تسی جامعہ مسجد نور المدینہ دے اندر نماز جمعہ ادا کرن واسطے حاضر ہوئے ہاں۔ میں دعا گواں کہ اللہ تبارک و تعالیٰ ساڈا ساریاں دا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ اور میں دعا گواں کہ اللہ تبارک و تعالیٰ اس ببرکت دین دا واسطہ جننے بھی بیمار نے مولا تمام نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے، اور جننے پریشان حال نے مولا تمام دی پریشانیاں نو دور فرمائے، اور جننے بے اولاد نے مولا تمام نو صالح نورینہ اولاد بھی عطا فرمائے۔ اور اللہ تبارک و تعالیٰ اس ببرکت دین دا واسطہ اس مسجد اس مدرسے نو دن دگنی رات چگنی اللہ ترقی عطا فرمائے، اور جڑے اس مسجد تے اس مدرسے نال تعاون کرتے نے مولا انہاں دے گھراں نو بھی شاد و آباد فرمائے۔ حضرات دی بکار جس طرح کہ تہاڈے علم دے اندر ہے کہ بندہ نچید نے پچھلا جمعۃ المبارک دے تے عرض کیتی سی کہ انشاءاللہ العزیز اسیں پورا ماہ جڑا ہے پورا مہینہ جڑا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق ہی گفتگو کریں گے، تے انشاءاللہ العزیز اس جمعۃ المبارک نو بھی فقیر فقط حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی ہی شان بیان کیتی جاوے گی۔ بڑی توجہ رکھیا جی حضرات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ و ہستی نے کہ جس ویلے سرکار دا آخری وقت آیا نا تے کئی ایسے صحابی سن کہ جنہاں دا جڑا دروازہ ہے وہ مسجد نبوی دے سین وال کھلدا سی، لیکن قربان جاواں مدینے دے تاجدار نے ساریاں دے دروازیاں نو بند کر چھڈیا ہے تے ابو بکر دا دروازہ کھلا رہن دیتا ہے۔ ابو بکر نو اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں، بڑے ہی مقام عطا کیتے۔ حضرات میرے نبی دی بارگاہ تے صحابہ کرام جلوہ فرمانے، میری سرکار بھی جلوہ فرمانے تے میری سرکار دی بارگاہ چ حضرت جبرائیل علیہ السلام حاضر ہوئے۔ جس ویلے جبرائیل علیہ السلام حاضر ہوئے تے میری سرکار فرمایا کہ جبریل اج مینوں عمر دی شان تے سنا، عمر دی شان تے سنا۔
ہن توجہ رکھیا جے فرمان والے مدینے دے تاجدار نے بیان کرن والے جبریل امین نے تے سنن والے میرے نبی دے سچے یار نے میرے نبی دے سچے یار نے تے شان بیان کرنی ہے عمر دی تے جبریل علیہ السلام دی زبان ہے تے میرے کریم دا فرمان ہے فرمایا کہ جبریل اج میرے عمر دی شان تے بیان کر تے جبریل ہاتھ بن کے عرض کردے نے سونیا عمر دی شان بیان کرن واسطے مینوں 950 سال چاہیے دینے عمر دی شان بیان کرن واسطے مینوں 950 سال چاہیے دینے میں کہا جبریل دی زبان ہوئے جبریل ہی جناب والا بیان کرن والا ہوئے تے جبریل آندا ہے کہ عمر فاروق دی شان بیان کرن واسطے مینوں 950 سال چاہیے نے او عمر دی شان دا ہے مقام ہے تے ابو بکر صدیق دی شان دا کی مقام ہوئے گا اے تے عمر دی شان دا مقام ہے کہ جبریل امین عرض کر رہے نے سونیا مینوں 950 سال چاہیے نے کہ میں انہاں دی شان بیان کراں تے اس ابو بکر صدیق دا کی مقام ہوئے گا جڑا رہندا ہی میرے یار دے نال ہے جڑا رہندا ہی مصطفیٰ دے نال ہے اس ابو بکر صدیق دا کی مقام ہوئے گا جبریل عرض کیتی سونیا اگر ابو بکر دی شان کسی نے بیان کرنی ہوئے تے او دے واسطے زبان مصطفیٰ دی چاہیے زبان مصطفیٰ دی چاہیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی بڑیاں شانہ آپ دا بڑا مقام ہے بڑا ہی مقام ہے میں جڑی عرض کیتی سی کہ